ہے فتنہ دار ایمان بچا، ایمان حضور تے گھن ویسی، لکھ شان تو پاک حسان وانگوں، حسان حضور تے گھن ویسی، سائیں دے فرمان کو چشتی کنڈ نہ کر، فرمان حضور تے گھن ویسی، تو قرآن کو چشتی سینے لا، قرآن حضور تے گھن ویسی۔ جی دوستو ایک زوردار نعرے دا جواب دیو، وہ دے بعد میں مائک قبلہ استاد محترم دے حوالے کرنا، اپنی محبت دا اظہار فرماؤ، اپنے اتنے موجود ہون دا اظہار فرماؤ اور زوردار نعرے دے نال جواب دیو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، استاد مفتی فیاض احمد چشتی صاحب۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، افحکم الجاہلیت یبغون ومن احسن من اللہ حکما، صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم الامین، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اللہم صل علی سیدنا ومولانا محمد وبارک وسلم وصلو علیہ۔ ساڑے واسطے پاک قرآن میرے آقا دی زبان، ساڑے واسطے پاک قرآن میرے آقا دی زبان، اسا دین نبی نہیں چھوڑنا، اسا دین نبی نہیں چھوڑنا، اسلام ہی دین ایمان میرے آقا دی زبان، ساڑے واسطے پاک قرآن میرے آقا دی زبان، شالا دین دیال مہوا حق نال میں پھر کھلوا، شالا دین دیال مہوا حق نال میں پھر کھلوا، حق نال میں پھر کھلوا، اس رب دی رب رحمان میرے آقا دا زبان، ساڑے واسطے پاک قرآن میرے آقا دی زبان، انگریز پیچھے نہ چلے رستہ یہودی نہ ملے، انگریز پیچھے نہ چلے رستہ یہودی نہ ملے، رستہ یہودی نہ ملے، تیسی دنیا ہے ویرانے
میرے آقا دی زبان ساڈے واسطے پاک قرآن میرے آقا دی زبان تابعدار نبی دا بن تو تابعدار نبی دا بن تو انگریز دی لعنت ہن تو تابعدار نبی دا بن تو انگریز دی لعنت ہن تو انگریز دی لعنت ہن تو تیسری راضی رب رحمان میرے آقا دی زبان ساڈے واسطے پاک قرآن میرے آقا دی زبان چھوڑ رسم یہودی والی کر قبر نے اپنی کالی چھوڑ رسم یہودی والی کر قبر نے اپنی کالی کر قبر نے اپنی کالی تعلیم انگریزی شیطان میرے آقا دی زبان ساڈے واسطے پاک قرآن میرے آقا دی زبان کر کفر دا ہن تو صفایا کر غصہ نہ تو اجایا کر کفر دا ہن تو صفایا کر غصہ نہ تو اجایا کر غصہ نہ تو اجایا چشتی دا حق بیان میرے آقا دی زبان چشتی دا حق بیان میرے آقا دی زبان عزیزان محترم اے عظیم و شان روح پرور باطل و سوز ایمان افروز پیاری محفل نورانی اجتماع مدنی تاجدار صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی یاد شان شادی خانہ آبادی قبلہ قطب الوجود سارے بزرگان دین دیا محنتاں دا نتیجہ ہے جو آج شادی مبارک دے بھی یہ مبارکہ محفل نظر آن دیا پہ دعائے اللہ تعالیٰ جل شانو سکو حق سمجھن حق تے قائم راون دی توفیق عطا فرماوے ایوب دی شادی ہے سائیں چشتی بیان رہا لگ دے تو سا ٹھر دے کہنے میں بیٹھے پریشانی میں بیٹھے ہو جو دوارا دل آتے جو میں سندھی شروع کر دے آنے یہ میں جیڑی نظم پڑھتا بھی آنا یہ لہجے دے اندر میں یہ نظم تنہا لکھی ہے جرہ استاد قبلہ مفتی سعد الدین صاحب سین تشریف گن کے آندے پہ تے رات دا خواب دی حالت دے اندر میں میرے زبان دے یہ لفظ شروع تھی گئے سدھی زبان ہے تے میں ہوں میں لے اٹھ کے نا یہ نظم لکھی ہے ہوں دی طرز تے میں محمد ایوب صاحب کوٹ صاحب دا سیرہ بنا کے آیا دے لگ دے تو سنی بیٹھر دے بیٹھے سبحان اللہ سبحان اللہ بولو تو پتہ لگے کہ جاگ دے بیٹھے ایوب دی شادی ہے سائیں چشتی بیان واوا ایوب دی شادی ہے سائیں چشتی بیان واوا دنیا یج کھر کے سن سی حدیث و قرآن واوا دنیا یج کھر کے سن سی حدیث و قرآن واوا ایوب دی شادی ہے سہی جڑا ٹھردا بیٹھے ہاتھ تے چاہ کے بولے ایوب دی شادی ہے سہی چشتی بیان واوا دنیا یج کھڑ کے سن سی حدیث و قرآن واوا دنیا یج کھڑ
کھڑ کے سن سی حدیث و قرآن واہ واہ او چھڑے ہو تو صحیح بولو سبحان اللہ تمہاری تھی سی شادی دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن واہ واہ شادی جیدی دے سونے سیدہ میلاد ہوئے شادی جیدی دے سونے سیدہ میلاد ہوئے رب کرے شالا ہر دم گھریوں آباد ہوئے رب کرے شالا ہر دم گھریوں آباد ہوئے شادی دیتے ہیں سائیں شادی دیتے ہیں سائیں رب دا احسان واہ شادی دیتے ہیں سائیں شادی دیتے ہیں سائیں رب دا احسان واہ دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن واہ دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن واہ اے شعر دوارا امتحان ہے مرشد خواجہ سیدہ فیض ہے دیکھو لوگو نا مزہ نہیں آیا مزہ نہیں آیا اجائی کنا دے ہاتھ لکے پہنا مزہ نہیں آیا مرشد خواجہ سیدہ فیض ہے دیکھو لوگو ناتا ہے حق دے نغمے دم ہے تارو کو لوگو ناتا ہے حق دے نغمے دم ہے تارو کو لوگو حق دا اے مرشد دیتا ہے حق دا اے مرشد دیتا ہے رب سی سبحان دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن ایوب دی شادی پریشان بیٹھا جا تیرا قصور کا نہیں پریشان بیٹھا جا میری کرانتی سے انشاءاللہ تیری شادی نہیں میں سہرے لکھ کے آسا دل نہ ٹھر کے بولے سے سبحان اللہ تے جلدی تھی جائیں اچھی آواز رہا آخر دن ایوب دی شادی ہے سی چشتی بیان واہ دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن واہ اے کنجراں دی شادی کنجر بھی خوب نچدا کنجراں دی شادی اُتے کنجر بھی خوب نچدا پھیرا تے ماسیاں نچدا شیطان دیکھ کھلدا پھیرا تے ماسیاں نچدا شیطان دیکھ کھلدا حق والا دی شادی اُتے حق والا دی شادی اُتے حق والا دی شادی اُتے سڑدے شیطان بابا کنجراں دی وال سنے دل دے ہاتھ رکھیو شیر وال سنے اونچی آواز نال او کنجراں دی شادی اُتے کنجر بھی خوب نچدن بھیڑا تے ماسیاں نچدن شیطان دیکھ کھلدن بھیڑا تے ماسیاں نچدن شیطان دیکھ کھلدن حق والا دی شادی اُتے حق والا دی شادی اُتے سڑدے شیطان واہ دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن واہ ایوب دی شادی ہے سی چشتی بیان واہ دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن واہ دنیا اج
حدیث و قرآن وہوا نبیاں دے وارث سونے مہمان آ گئے ہیں اور نبیاں دے وارث سونے مہمان آ گئے ہیں دین حق دے بڑھ کے نگران چھا گئے ہیں دین حق دے بڑھ کے نگران چھا گئے ہیں شادی تے وسدی پئی ہے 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 رحمت سبحان وہوا سبحان اللہ آج کھڑ کے سن سی حدیث و قرآن وہوا ایوب دی شادی ہے سی ایوب دی شادی ہے سی چشتی بیان وہوا دنیا آج کھڑ کے سن سی حدیث و قرآن شادی ہوئے گھوٹی ہو سو میں دے براتی ہو سو تے والے اے محفل سجاوان آلے حضور بخش سمیں ہوئے رنگ تا لگنے اونچی آواز میں بولو سبحان اللہ ایوب دی شادی ہے سی چشتی بیان وہوا دنیا یج کھڑ کے سن سی حدیث و قرآن وہوا امتحان گھنا تو ادا پتہ لگ ویسی حضور بخش آج پتہ لگتا پیرا جن پورا لگتا غیرت مندہن پیر سالے حضرت کا پیر سونے غیرت مندہن پیر سالے حضرت کا پیر سونے سعد اللہ دے فضل حضرت سویر سونے بسدار شالائے ہر دم بسدار شالائے ہر دم بسدار شالائے ہر دم چشتی فیضان وہوا سبحان اللہ دنیا یج کھڑ کے سن سی حدیث و قرآن وہوا دنیا یج کھڑ کے سن سی حدیث و قرآن وہوا ایوب دی شادی ہے سی ایوب دی شادی ہے سی چشتی بیان وہوا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غیثیہ حضرت علامہ مولانا مفتی عرب و عجم امام الغیرت مفتی فضل احمد چشتی صاحب سبحان اللہ غیرت مندہن پیر سالے حضرت کا پیر سونے سعد اللہ دے فضل احمد دی حضرت صغیر سونے سعد اللہ دے فضل احمد دی حضرت صغیر سونے وسدار شالا ہر دم وسدار شالا ہر دم وسدار شالا ہر دم وسدار شالا ہر دم چشتی فیضان وہوا دنیا یج کھڑ کے سن سی حدیث و قرآن وہوا ایوب دی شادی ہے سی چشتی بیان وہوا دنیا یج کھڑ کے سن سی حدیث و قرآن وہوا حق دا بیان سن کے ملا شیطان سڑ دے حق دا بیان سن کے ملا شیطان سڑ دے دین لوگاں ہن کیتے
سالاں چل دل فیاض کریں دا پیائے فیاض کریں دا پیائے کھول کے اعلان واوا دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن واوا ایوب دی شادی ہے سی چشتی بیان واوا دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن واوا دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن واوا دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن واوا اور کفر کے نظام حکومت میں فرق کیا ہے عزیزم مسلمان ہیں مسلمان ہیں کم از کم ساکو اے دا پتہ ہونا چاہیے کہ اسلام دا نظام کیا ہے بولو سبحان اللہ اسلام دا نظام کیا ہے کیونکہ کائنات وہ خدا نے بنائی ہے تے کائنات اگر بہتری آ سکتی ہے تو خدا دے نظام نال ہی آ سکتی ہے کیونکہ کائنات کو اللہ تعالیٰ تو سوا کائنات کو مکمل کوئی نہیں سمجھ سکتا جنہاں کو رب کائنات سمجھائیے انہاں کو نظام رب نے اپنے زنا دی سزا ہے جھوٹ دی سزا ہے کوڑے دی سزا ہے جھوٹے دی سزا ہے کیونکہ کوڑی تہمت لاوے شرابی دی سزا ہے یہ سزاواں رکھی ہیں لیکن اسلام نے سزاواں رکھن تو بعد بل جڑے جرم دے اسباب جتوں گناہ پیدا تھی من دا خطرہ ہے انہاں اسبابوں تے بھی اسلامی نظام نے پابندی قرار دے کیونکہ جرن اسباب سبب پیدا نہ تھی سن تو مسبب پیدا نہیں تھی سکتا جنن اسباب ہی نہ ہو سن تا کوئی گناہ نہیں تھی سکتا جیڑی کفر دا نظام ہے انہیں پہلے اسباب پیدا کیتے ہر گناہ دے بے حیائی دے فحاشی دے بریانی دے انہاں اسباب پیدا کیتے تاکہ اسباب پیدا تھی سن گناہ تھی سن لوہ تھی سن ظلم تھی سن چوریاں تھی سن ظلم و قتل تھی سن زنا تھی سن والے آپت جلڑ سن ایک بے کو کالے کرے سن جنن آپت جلڑ سن اس تو بعد شہریں جبہاں لگ سین تے ساڑے کول فیصلے آسن اساں تلق نو گھندے اتے تئیں وہ کوئی کھاونے رانے وہ کوئی کھاونے رانے کیونکہ سادہ مقصد صرف ڈھیٹے قوم دی خدمت نہیں مقصد لٹانے مقصد مارانے مقصد ظلمے مقصد صرف ڈھیڈ بھرنا ہے باویں جتھوں آوے لیکن اسلام دا نظام ہے اسلام دا نظام ہے حکومت کاروبار نہیں بنا سکتا اسلام دا نظام ہے اگر کوئی حکمران بن دے تو قوم دی خدمت واسطے بن دے
اور اللہ تعالیٰ جل شانہ نے جتنے بھی اسباب ہیں ان اسبابوں سے اللہ تعالیٰ نے پابندی کرا دے دیتی ہے اسلامی نظام جی میں ہون زنا ہے زنا حرام ہے شرک گناہ کبیرہ ہے اور شرک تو بچاون دی خاطر اللہ تعالیٰ دے سونے محبوب دی شریعت دے اندر سجدہ تعظیمی جائز نہیں حضرت امام اعلی حضرت فاضل بریلوی فرمائتے ہیں نہ ہو آقا کو سجدہ آدم یوسف کو سجدہ ہو نہ ہو آقا کو سجدہ آدم یوسف کو سجدہ ہو مگر صدع ذرائع تاب ہے اپنے شریعت کا حالانکہ سونے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم کو سجدہ کرنے واسطے کئی خواہش مند جنہ عرض کیتا یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم حکم فرماؤ اسا کو سجدہ کرو کئی خواہش کی تھی یا رسول اللہ مہربانی فرماؤ اللہ تعالیٰ حضرت آدم علیہ السلام کو سجدہ پیا کرنے دے فرشتے ہاں تو اے فرشتو آدم علیہ السلام کو سجدہ کرو آدم علیہ السلام کو سجدہ پیا ہوں دے حضرت یوسف علیہ السلام کو سجدہ پیا ہوں دے عرض کیتا ویال یا رسول اللہ مہربانی فرماؤ صاحب کو اجازت دیو اسا دعا کو سجدہ کرو لیکن سونے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے منع فرمایا سونے محبوب کریم فرمایا اگر اللہ تو بعد اگر کہیں کو سجدہ ہو گیا تو میں حکم دے چھوڑا گھر والی اپنے گھر والے کو سجدہ کرے کیا فرمایا کہ گھر والی اپنے شوہر کو سجدہ کرے این دے وچ راز تے حکمت کیا ہے ایویں سونے محبوب پاک نے نہیں فرمایا کہ میں حکم دے چھوڑا مرد اپنی گھر والی کو سجدہ کرے مرد اپنی گھر والی کو سجدہ کرے نا بلکہ سونے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمایا اگر میں اجازت دے وہاں اگر رب تو بعد سجدہ جائز ہو گیا تو میں اجازت دے وہاں گھر والی اپنے شوہر کو سجدہ کرے ان دے اندر حکمت کیا ہے راز کیا ہے سونے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم اے نظام سمجھا گیا سونے محبوب کریم نظام سمجھایا اگر ہمیشہ اسلام دے نظام دے اندر اگر برتری ہے تو ہمیشہ مرد دے نر کوئی برتری ہے ہمیشہ مرد دے نر کوئی برتری ہے اللہ تعالیٰ جل جلالہ نے کائنات بنا کے رب کریم نے کائنات دے اندر یہ سنیا چیزاں پیدا فرما کے اللہ تعالیٰ نے دسا چھوڑے تاکہ میرا نظام سمجھ آوے اسلام سمجھ آوے اسلام دا نظام سمجھ آوے کی واسطے قبلہ استاد امام الغیرت مفتی فضل احمد چشتی صاحب فرمیتے ہیں کتاباں پڑھن دے نال بندہ مولوی بندا ہے تے دنیا پڑھن دے نال بندہ مفکر دے فقیر بندا ہے اونا بزرگان دا صدقہ ہے جنہ دنیا ہی پڑھا چھوڑیے دے کتابیں پڑھا چھوڑیں خدا دی قسم جدے نظر کر اللہ تعالیٰ دا نظام سمجھ آندا ہے کیونکہ حضرت بابا بلے شاہ نے دنیا کائنات دے اندر اللہ تعالیٰ دی کائنات دے اندر صرف دے ایک کتے کو ڈٹھے کتے کو دیکھ کے حضرت بابا بلے شاہ فرمیتے ہیں رے راتی جاگے کریں عبادتی اتے راتی جاگنے کتے تیتی اتے رکھی مسی اوے کھا کے کتے تیتی اتے
पर मोल ना छड़ी दे मार भावे मारण सौ सौ जुते कुत्ते थी उते उठ बुलिया यार मना ले उठ बुलिया यार मना ले नताबाजी ले गए कुत्ते थी उते सुभान अल्लाह नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे गौसिया हजरत अल्लामा मौलाना मुफ्ती अरब व अजम इमामुल गैरत मुफ्ती फजल अहमद चिश्ती साहब हजरत अल्लामा मौलाना मुफ्ती फयाज अहमद चिश्ती साहब सुभान अल्लाह तवज्जो है सोना अल्लाह ताला ने हमेशा नर को बरतरी दी जिमें आसमान को दे कदे जमीन को दे आसमान नर जमीन मादा अल्लाह ताला ने कुरान में फरमाया अवलम यरल्लज़ीन कफरू अन्न समावाति वल अर्द कानता